السلام علیکم، میں رانا اسلم خان وقار، پنجابی best for ever YouTube channel توں۔ تے اج دا ولاگ اسیں شروع کرن لگے آں۔ ایہہ ساڈیاں کیاریاں جیہڑیاں نا، ایتھے اسیں پہلے ٹرائل جیہے تے لگائی سی مکی، تے ایس اک کیاری چ نا کماد دی نرسری لگائی سی۔ ایہہ کیاریاں ہن نا آپریشنل ہو گئیاں وا تے ایتھے ہن ارادہ ہے کہ کچھ نا گٹکاں یعنی کہ جیہڑیاں نا لائیاں جان پھلدار پودیاں دیاں۔ تے اس سلسلے چ جیہڑا وا نا اج سمیع اللہ نے ایہہ رائے دتی کہ اج نا بائی آپاں شروع کر لینے آں۔ ہاں سمیع اللہ، کی اج دا پروگرام آ؟ اج دا پروگرام ایہہ ہے جی، ہن ایہہ بتر آ گئی جی، ہن ایہہ جی۔ ٹھیک ہے نا جی؟ بتر آ گئی جی، ایہنوں ہن جی ایہدیاں کیاریاں بنا کے جی ایہنوں بہتر طریقے نال جی۔ تے اوہ جیہڑے آپاں لیاندے، بی لیاندے آ جی، ہاں ہاں۔ اوہ انشاءاللہ ایہدے وچ لاندے آ جی ہن جی۔ ٹھیک آ۔ ہاں جی۔ ایہدے چ ہن آپاں لانے آ لوکاٹ دے تے آڑو دے بیج۔ آڑو دے بیج، ہاں جی۔ اچھا۔ لوکاٹ تے آڑو۔ ہاں، لوکاٹ دے زیادہ بیج آ تے آڑو دے۔ ہاں جی۔ اور کہندے آ لوکاٹ مہینے کو چ اگ جاندا، دیکھدے آ فیر کس حساب سر جیہڑا وا نا۔ ایہہ یعنی کہ دو جیہڑیاں انگور دیاں بیلاں، ایہہ تاں اس طرح ہی رہن گیاں ایتھے۔ ہاں جی، ایہہ میں کہندا اس طرح ہی رکھ لئیے جی ایہناں نوں، وچ ہی ایہناں نوں جی۔ چلو۔ ایہدی سائیڈ تے بنا کے جی کیاری جی۔ ہاں ہاں۔ تے ایہدے وچ لا دیندے آ جی۔ اچھا، ایہہ فیر کیاری چ پانا کی آ؟ ایہدے چ پانا جی اپنی اوہ گڈویاں والی روڑی نہیں ہے جی جیہڑی جی، آلی گڈویاں والی جی۔ ہاں ہاں۔ اوہ پا کے جی ایہدے نال جی، اگے ایہدے تھلے پئی ہوئی آ جی۔ اچھا۔ بھل بھل نا جی۔ ہاں، بھل پئی ہوئی۔ اگے پئی ہوئی آ بھل جی۔ مزید ایہنوں ہور ایہنوں بنا کے نا کیاری نوں جی، روڑی لیا کے وچ پا کے جی، تے ایہدے وچ بی لا دینے جی۔ چلو ٹھیک آ، فیر تسیں نا شروع کرو کم نوں۔ ہاں، تے میں جیہڑا نا تہاڈی بنانا واں ویڈیو۔ ٹھیک ہے جی۔ اچھا، کوئی وی کم جیہڑا ہوندا نا، اوہنوں بہت بیسک توں شروع کیتا جائے، تسیں نا رکھو گا، تے اوہ بہت بہتر ہوندا۔ ہن پودے اگر وڈے وڈے لؤ نا، اوہ کئی کئی ہزار دے ملدے آ۔ چھوٹا پودا جیہڑا وا نا، اوہ مل جاندا 500 دا، فیر اس توں چھوٹا جیہڑا وا 100-200 دا مل جاندا۔ لیکن ایہہ ہے کہ اگر تسیں بیج لاؤ نا، تے فیر اوہ بڑا سستا کم پے جاندا وا۔ تے ایہدے چ ساڈا ارادہ ہے کہ ہن اسیں نا ایہناں دے بکیناں دے، دھریکاں دے، ایہہ سارے بیج جیہڑے آ نا، آہستہ آہستہ ایتھے لاواں گے۔ ایہہ کیونکہ بیج دیکھو بالکل مفت جی مل جاندے آ۔ تے اوہ جیہڑا اک کہاوت آ، تسیں کہندے آ، "آم کے آم گٹھلیوں کے دام"، ہیں، وی امب کھا لینے آ تے باقی گٹھلیاں ویچ لینیاں وا۔ اوہ حساب آ کہ فروٹ جیہڑا وا نا، اوہ کھا لینا وا تے بیج ایتھے نا جیہڑا وا اسیں بیج لینا۔ اس طرح آڑو دے بیج آ، لوکاٹ دے بیج آ۔ تے سمیع اللہ ایتھے کم کر رہیا، میں نا جیہڑا بیج لیا کے تہانوں دکھانا واں۔ کیمرہ مین جی ساڈا اویس آ، سمیع اللہ دا بیٹا۔ ہاں، جیہڑی تہاڈی ملاقات پہلے ہو چکی آ۔ تے ایہہ سمیع اللہ جیہڑا نا، ایہہ بیج ہے آڑو دے تے ایہہ بیج ہیگے آ لوکاٹ دے، ہیں۔ تے ایہہ بیج اسیں نا جیہڑا لگاواں گے، کیونکہ لوکاٹ دا جیہڑا پھل آ نا، اوہ بڑا اچھا پھل آ۔ تے خاص طور تے جیہڑا کھیت تے جیہڑا پکیا ہویا ہوندا نا، اوہ بڑا مٹھا ہوندا۔ ویسے تاں جیہڑے اوہ آندے آ نا، اوہ کچے توڑے جاندے آ تے فیر اوہ اتنے مٹھے نہیں ہوندے ہے۔ تے اگر ایہدے چوں پنج چار پودے وی سانوں یعنی کہ جیہڑا نا مل گئے، تے ایہہ کافی ساڈی جیہڑی ہے نا خوش قسمتی والی گل ہوئے گی۔ تے باقی ایہہ وی کم بندے نوں نا جیہڑا وا اوہ کردے رہنا چاہیدا وا، اوہ کیونکہ کم کراں گے تے اس دے رزلٹ جیہڑے آ نا اچھے آن گے۔ تے کیونکہ دیکھو، جدوں کوئی وی بندہ حوصلہ کر لیندا نا کسے کم دا، اوہ کم ہو جاندا۔ ہن تہاڈے سامنے تامل ناڈو دی مثال آ کہ اوتھے اک ایکٹر جیہڑا وا وجے، اس نے سوچ لیا کہ میں وزیر اعلیٰ جیہڑا نا بننا وا، تے 2 سالاں چ ہی اوہنے ایسی وڈی پارٹی کھڑی کر دتی کہ ایہہ الیکشن جیہڑا نا اوہناں نے جت لیا تے اوہ چیف منسٹر وی ہو گئے، جوزف وجے۔ ہاں، تے اوہدے توں تسیں جیہڑا وا نا ایہہ سبق لے سکدے آ کہ جدوں بندہ ایہہ ٹھان لیندا وا کہ ایہہ میں نا کم کرنا وا، تے کم فیر نا جیہڑا وا ہو ہی جاندا وا۔ تامل ناڈو دے بارے چ کچھ تہانوں تھوڑا جیہا دسدے چلیے کہ ناڈو دا مطلب ہوندا علاقہ تے تامل ناڈو یعنی کہ تاملاں دا علاقہ۔ ایہہ بنیادی طور تے جیہڑا نا مدراس، جیہنوں کہ ہن چنائی کہندے آ، اوہدا ہے آ۔ تے ایتھے انگریزاں نے سب توں پہلے اپنا جیہڑا وا نا قلعہ بنایا سی تے تامل ناڈو آبادی دے حساب نال چھٹا وڈی سٹیٹ آ تے 10ویں وڈی سٹیٹ جیہڑی آ نا اوہ ہے آ رقبے دے لحاظ نال۔ تے پر کیپٹا انکم جیہڑی آ تامل ناڈو دی پاکستان توں تقریباً جیہڑا وا نا اوہ ڈبل ہے آ۔ تے باقی جیہڑا ہیومن انڈیکس آ اوہ وی ساڈے توں کافی بہتر ہے۔ تے تامل ناڈو دا جیہڑا ہے ساحل، اوہ کوئی 1000 کلومیٹر لمبا وا تے کافی، یعنی کہ اوہدے نال جیہڑا کرناٹکا دی ریاست آ تے کیرالا ہے آ، تے ایہہ یعنی کہ جیہڑا وا نا ہے۔ تے ہن کافی سارے اوہناں نے وعدے وعید کیتے آ، کچھ تے اوہناں نے خیر عمل وی شروع کر دتا وا کہ 200 یونٹ جیہڑی ہے نا بجلی فری دتی جائے گی تے شادی تے جیہڑا وا نا بچیاں نوں کوئی 8 گرام سونا دتا جائے گا، کچھ یعنی کہ ساڑی دتی جائے گی، باقی عورتاں دا سفر جیہڑا وا نا فری ہوئے گا۔ تے ایہہ دیکھ لو کہ اوتھے تاں ایہہ صورتحال آ تے ساڈے پاکستان چ ایہہ ہے کہ جیہدا 200 یونٹ چل جے تے اوہ وختے نوں پے جاندا وا۔ 200 یونٹ توں تھلے تھلے وی بل جیہڑے آ نا اوہ وی 7-7 ہزار، 8-8 ہزار چ جیہڑا وا نا آئے کھڑے آ۔ تے کہندے آ وی سبق جیہڑا وا نا لینا چاہیدا وا۔ تے سانوں وی نا سبق جیہڑا ایہہ اوتھے بہت عرصے توں دو پارٹیاں دی حکومت جیہڑی ہے نا چلی آ رہی سی، لیکن ایہہ ہن اوتھے عوام نے، بلکہ نوجواناں نے بہت جیہڑا نا رول کیتا کہ بالکل نا پلٹ کے رکھ دتا پچھلی پرانی جنی وی سیاست سی، کیونکہ نوجواناں دی تعداد بہت زیادہ وا۔ نوجوان اگر کچھ ٹھان لیندے آ تے تبدیلی جیہڑی ہے نا آ جاندی آ۔ تے میں تاں ایہی کہاں گا کہ ساڈے جیہڑے نوجوان آ نا، اوہناں نوں کم ول توجہ دینی چاہیدی آ۔ صرف سوشل میڈیا تے نا انگلیاں نہیں پھیرنیاں چاہیدیاں۔ ایہدے چ سانوں کم کرنا چاہیدا وا، ایگریکلچر چ نوجواناں نوں کم کرنا چاہیدا وا، I T چ کم کرنا چاہیدا وا، ہور بزنس جیہڑے چھوٹے چھوٹے آ نا، اوہناں چ کم کرنا چاہیدا وا۔ ایہی کم کرن دی بہترین عمر جیہڑی ہے نا، ایہی 20-25 سال توں 35 کو سال تک ہوندی آ۔ تے ایہدے چ کم جیہڑا وا نا کرنا چاہیدا۔ تے باقی سمیع اللہ کم جس طرح جس طرح کرے گا، فیر تہانوں دکھاندے رہواں گے۔ ٹھیک آ۔ آ لے، آ جا۔ لو جی نا، ایہہ تہانوں دکھانے آں کہ ایہہ نا ایہدے چ کوئی گنڈویا نہیں سی، صرف نا انڈے سی۔ تے ایہہ اسیں نا یعنی کہ جیہڑا وا نا اوہ جیہڑی سی کھاد جیہی جیہڑی ہے نا، اوہنوں رکھ دتا اس طرح، اوہناں نوں پانی پونی لگدے رہے آ۔ تے ہن ایہہ گنڈویاں دی نا صورتحال ایہہ دیکھ لو کہ کنی تعداد چ جیہڑا نا گنڈوئے ایہہ ہو گئے آ۔ تے ایہنوں پانے آں، پاؤ سمیع اللہ، فیر ایہدے وچ نا جیہڑا وا، ایہنوں ریڑھی نوں الٹو۔ ہاں جی۔ دیکھو جی، اوہ تھوڑی تھوڑی چیزاں ہی جیہڑیاں وا نا شروع، ایہہ اسیں بہت ابتدائی جیہے سٹیپ تے شروع کیتا وا اس نوں، ورمی کمپوسٹ نوں۔ تے ایہہ ہے کہ اسیں چھوٹی چھوٹی کیاریاں چ نا، یعنی کہ جیہڑا وا ایہہ ٹرائل ایہدا شروع کیتا وا۔ تے ایہہ ہن ایہہ کر کے، کیونکہ تاکہ کہندے نیں سوائل جیہڑی ہے نا، سب توں پہلے سانوں نا سوائل دی ٹریٹمنٹ جیہڑی ہے نا، اوہ کرنی چاہیدی آ، اس توں بعد باقی چیزاں ہے آ۔ تے سوائل دی ٹریٹمنٹ لئی جیہڑا ساریاں توں اہم جیہڑی چیزاں نا، اک جیہڑے مائیکرو آرگینزم آ تے اک ہے ورمی کمپوسٹ آ۔ تے مائیکرو آرگینزم لئی وی نا کچھ ہن لیا کے جنگل والی مٹی جیہڑی ہے نا، اوہ پاواں گے اوہدے چ، تاکہ ہوندے آ کیڑے شیڑے جیہڑے آ چیزاں دے۔ تے ایہدے چ اسیں ہن لگاواں گے جی۔ تے ایہدے چ میرے خیال نال آپاں، سمیع اللہ نا، کھیلاں بنا لینے آں۔ ہاں ہاں، کھیلاں بنا لینے آں۔ کھیلاں چ جیہڑے آ نا بیج، اوہ لائے جان، تاکہ اس طرح جیہڑا ٹھیک۔ اچھا جی، ایہہ ہن نا اسیں ایتھے پٹڑیاں تے جیہڑے آ نا لوکاٹ دے بیج لا دینے آ، تے آڑو جیہڑے آ نا ایتھے، ایہہ اسیں زیادہ جیہڑے ورمی کمپوسٹ آ نا، ایہناں نوں ایتھے رکھیا وا تاکہ ایہہ ایتھے نا پانی ڈائریکٹ نہیں چڑھے گا، تاکہ ایہہ ایتھے ایہناں نوں نا اوہ بعد چ ملچنگ کر دیاں گے، تاکہ اوہ اس چ اپنا رہن۔ تے ایہہ جیہڑی جگہ وا، ایہدے چ اسیں لگدے آں تاکہ آہ ایتھوں جیہڑی سوائل دی زرخیزی جیہڑی اے نا، اوہ بندی رہے گی۔ ٹھیک اے، لگاؤ سمیع اللہ بسم اللہ کر کے جی۔ ہاں، شروع کرو۔ آپاں سارے ایتھے نئیں لانے ہے۔ ایتھے نا جیہڑا وا، تسیں کوئی چپے چپے دے فاصلے تے لا دیو، بعد چ آپاں دوسری کیاریاں چ جیہڑا، ہاں۔ اس طرح دو دو لائناں کر کے نا، جی، جی۔ اوہ پرلے پاسوں وی، یعنی کہ اوہناں نوں، جنہاں نوں ریز پہنچدی رہے گی۔ ریز بڑی پہنچدی رہندی۔ ہاں۔ دیکھو جی، کم جیہڑا ہوندا نا، بالکل ایویں منٹاں دا کم ہوندا وا۔ ایہہ ساڈے 5، 10، 15 منٹ دتے ہوئے نا، ایہہ اگ جاندے آ تے ایہہ اسیں شفٹ کردے آں تے اسیں بہت وڈی، یعنی کہ ہیکٹک توں جیہڑا نا بچ جاندے آں۔ ایتھے ہن دیکھو کہ اسیں تھوڑی تھوڑی جیہی، چھوٹی چھوٹی جیہی کوشش کیتی، ایہہ قلماں لگائیاں، اسیں فیل وی ہوئے آں اگر تے، لیکن فیر کسے نہ کسے حد تک جیہڑا نا، کہندے کچھ نہ ہون توں کچھ ہونا جیہڑا نا، اوہ بہتر اے۔ انگور دیاں دو بیلاں ایہہ آ، دو اودھر آ۔ تے اوہ وی تقریباً سارے جیہڑے آ نا پودے، اوہ چل گئے آ۔ ایہہ کماد دی سی، ساڈی نرسری سی، ایہہ تقریباً 2 مہینے دے ہے آ۔ تے کافی زیادہ جیہڑا وا نا، ایہناں دی وی گروتھ بڑی اچھی ہوئی اے۔ اس طرح ای بیج آ، اس طرح ای ہن بکیناں دے فری چ مل جاندے آ، ککراں دے اس طرح ای مل جاندے آ بیج۔ اوہ صرف مسئلہ ایہہ ہوندا کہ تسیں اک کیاری بنانی آ تے اوہدے چ اوہنوں لا دینا وا تے اوہ اگ جاندے آ۔ اس توں بعد اوہ فیر ہولی ہولی پانی ملدا رہے، اوہ ودھ جاندے آ۔ ورنہ اسیں فیر پودے جدوں لے کے جانے، فیر بندہ سوچدا، یار پتوکی جانا وا، اک پوری دیہاڑی چاہیدی آ، کرایہ چاہیدا وا۔ اوہ اس طرح ای یعنی کہ اسیں نا، اگر اسیں درختاں the culture جیہڑا وا نا، اوہ پروان چڑھانا وا نا، تے سانوں ایہہ یعنی کہ اس طرح چھوٹی چھوٹی جیہی کیاریاں چ خود اپنے بیج جیہڑے آ نا، اپنے پودے تیار کرنے ہون گے۔ کہ ہن، ہاں جی، سمیع اللہ صاحب، ہاں، ہو گئیاں کیاریاں مکمل؟ ہاں جی، تیار ہو گئیاں جی۔ اچھا۔ جی۔ چلو جی، ایہہ دیکھدے آں۔ ہاں، ایہہ دیکھ، ایہہ نا، اک ایہہ آ تے اک ایہہ آ۔ ایہہ دو کیاریاں جیہڑیاں نا، ایہہ بن گئیاں وا۔ آہ درمیان والا جیہڑا نا جگہ، ایہہ ورمی کمپوسٹ لئی رکھ لئی دی آ۔ تے اچھا سمیع اللہ، موسم جیہڑا نا کافی خراب ہو گیا۔ موسم ہے جی۔ بدل جیہے، ہنیر جیہا موسم دا جی، کہ ہے موسم دی تبدیلی جیہی محسوس ہو رہی۔ ہاں، باقی آہ دیکھو کہ کافی ہوا جیہڑی اے نا، اوہ چل رہی آ تے بدل، ہو سکدا کہ بارش جیہڑا نا ہو جے۔ تے اج دا ساڈا جیہڑا نا کم اوہ ختم ہو گیا وا۔ تے اج دا ولاگ اسیں جیہڑا کر رہے آں ختم۔ رانا اسلم خان وقار، سمیع اللہ تے چھوٹے نوں جیہڑا نا دیو اجازت، تے باقی جیہڑا نا کسے اگلی ویڈیو چ ملاقات ہوئے گی۔ رب رکھا۔